تسلیم کرنے آں کہ نقلی مال ہے۔ نقلی مال ہے۔ تہانوں کوئی نہیں پتہ کہ گوشت وچ دو نمبری بڑی ہوندی ہے؟ بولو۔ تے پکینا چھڈ دتا جے؟ ڈوڑ نہ لیندے۔ کیہڑی شے جیہدے دو نمبری نہیں؟ تے تسی اصلی نہ ڈھونڈ لیندے؟ تے بابے اصلی کیوں نہ ڈھونڈدے؟ بابے وی اصلی ہے، اصلی بابے ڈھونڈو۔ سو جو تہانوں آہندا ہے نا کہ جی بابیاں نے کتاباں چ بلنڈر کیتے نے، بھائی، ضعیف حدیث، حدیث دی کیہڑی کتاب وچ نہیں؟ مینوں دے اتے انگل رکھو، میں کڈھ کے دیاں گا۔ میں وڈا عالم نہیں، لیکن میں وی کڈھ سکنا بئی ایس کتاب وچ آہ حدیث قابل عمل نہیں۔ تو کیا اسی حدیث چھوڑ دتی؟ تو جے کسے بابے نال کوئی غلط بات منسوب ہے تے او چھوڑ دیو، بابا نہیں چھوڑنا۔ تہاڈے ابے دے بارے تہانوں کوئی گل آکھے بئی تہاڈا ابا میں شراب پیندا ویکھیا ہے، تے اس ویلے ابا گھروں کڈھ چھڈنا جی؟ جی، ابا گھروں کڈھنا نہیں یا تحقیق کرنی جے، بھائی کنجر ایویں تے نہیں لگیا، میرا ابا تے نمازی ہے، تسبیح چھڈدا ہی نہیں۔ تے بھائیا، ابے دے بارے جو تحقیق کرنا ہے تے اللہ دے ولی دے بارے کیوں نہ کسے عالم توں پچھدا، بھئی چول پیا ماردا، کسے بابے گل کیتی وی ہے یا اونجے دبی آوندا ہے؟ میرے پیارے سنگیو، میرے پیارے بچو، میرے عزیزو، آپ بہت باوقار لوگ ہو، مگر آپ وچ زیادہ لوگ ہن کناں دے کچے نے۔ جس لایا گلیں، میں کہیا توں کیسی ہیں جیہڑا گلیں لیندے ہی ولیندے ہی اودے ہی ٹر جانی ہے؟ کملیے، اپنے خصم نہیں چھڈی دے۔ سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ جنہاں نال کلمے پڑھ لئیے، مڑ انہاں نال وفا کری دی ہوندی ہے۔ میرے عزیزو، میرے ساتھیو، تو اے مسئلہ ہے جو آپ نوں یاد رکھنا ہے۔ اے پہلی گل ہے کہ اللہ قرآن وچ فرماندے نے، یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا۔ کوئی دو نمبر بندہ تہانوں کوئی گل سنائے تو اوہدے اتے فوراً یقین نہیں کرنا، بلکہ اوہدی چھان پھٹک کراں۔ اوکے ہو گیا سر؟ مسئلہ سمجھ چ آ گیا کہ نہ آیا؟ اللہ تہانوں برکت عطا فرمائے۔ مینوں تہاڈے تے اعتبار ہے سنیے، تاں ہی تے میں روز تہانوں تقریراں سنانا، باجے کھڑے حضور دے محبت وچ تے عشق وچ۔ ہاں جی، بندیاں سر پٹ چھڈن بئی میلاد چھڈ دے، اے کوئی نے لکھیا آ، اے کوئی نے لکھیا آ۔ بندیاں چھڈیا؟ اگے نالوں ودھدا جا۔ اچھا، بڑی کل میں نا 12 ربیع الاول نوں ایہہ گل کیتی ہے۔ اللہ نماز جو فرض کیتی ہے تے فرمایا اقیموا الصلاۃ، تے اللہ ایہہ وی فرماندا کھاں بئی جلوس کڈھیا کرو، آہ ساڈا رولا تے نہ پوندا۔ انج کیوں نہیں فرمایا اللہ سوہنے نے؟ توجہ ہے کہ نہ؟ بئی اللہ انج کیوں نہیں فرمایا، ایمان والیو، 12 ربیع الاول والے دیہاڑے جلوس کڈھیا کرو؟ جے فرما دیندا اللہ تے رولا نہ پوندا۔ فیر میری نظر گئی حج تے۔ کس تے؟ حج تے۔ کہ اللہ فرمایا حج کرو، واتموا الحج والعمرۃ للہ جمیعا، تے ساری حج مکے مکائی، مدینہ حج چ نہیں پایا۔ مدینے دی حاضری حج وچ نہیں پائی۔ تسی مکیوں ہو کے آ جاؤ، حج ہو گئی۔ میری اوتھے ٹر گئی کہ حج بھاویں دل کرے تے بھاویں نہ کرے، ایہہ امت نے کرنا ہے۔ دل کرے تے تاں وی نماز پڑھو، نہ کرے تے تاں وی نماز پڑھو، لیکن درود دل کرے تے پڑھو، نہ کرے تے نہ پڑھو۔ نماز امت واسطے، درود عاشقاں واسطے۔ حج امت واسطے، مدینے دی حاضری عاشقاں واسطے۔ بھائیا، پنج ویلے مسجد آ، ایہہ ای امت تے فرض۔ جلوس ای صرف اوہ آؤن جنہاں نبی نال عشق اے، ساریاں نوں سدیا ای نہیں گیا۔ فرض ہوندا تے ساریاں آکھنا، فرض اے، جانا چاہیدا اے، او فرض اے، جانا چاہیدا اے۔ مالکاں آکھیا، فرض نہیں کرنا، ویکھنا اے امت کیہڑی اے تے محبت آلی امت کیہڑی اے۔ لو، میں تے بھائیا لڑائی دا قائل نہیں، امت وچ فرقے بازی کرنی نہیں چاہیدی۔ میں سادہ جیہی ایہہ گل کرنا، میں آہنا بھئی بھائی، تسی لڑو نہ، تسی میلاد نہ منا کے جنت وچ ٹر جائے جے۔ تے جے اسی میلاد منان توں پھڑے گئے تے سانوں چھڑان نہ آویا جے، اسی وی لنگھ ای آواں گے۔ توجہ ہے کہ نہ؟ میں حضور دی حدیث پڑھن لگا آخری تقریر وچ۔ حضور دی حدیث پڑھن لگا اور آپ دی خدمت وچ عرض کرن لگا کہ حدیث نوں غور نال سننا اے، ذہن منے بھئی ایہہ میلاد ہے، من لینا، نہ منے تے چھڈ دینا، زبردستی کوئی نہیں۔ حدیث اے جیہڑی حضور بیان کیتی۔ میں حضور دے لفظ پڑھنے نیں جیہڑے حضور دے منہ مبارک وچوں نکلے آئے۔ نہیں، آپ نوں سمجھ نہیں آئی۔ یعنی میں اوہ لفظ پڑھنے نیں جیہڑے رسول اللہ دی زبان وچوں صحابہ دے سامنے مدینے دی مسیت وچ نکلے نیں۔ اوہ لفظ میں پڑھنے نیں، جے تہانوں لگے بھئی میلاد ہے، سن لیا جے، نہ لگے تے معذرت خواہ، تھلے رکھ چھڈیا جے، اسی اپنے چک لاں گے۔ لفظ ساڈے نہیں، لفظ حضور دے نیں۔ جیہڑے میرے ہوئے تسی نہ لیا جے، جیہڑے حضور دے اوہناں نوں کول رکھ لیا جے۔ حضرت عرباض بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ، ایہہ اصحاب صفہ وچ شمار ہوئے۔